السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفی والصلاة والسلام علی من لا نبی بعدہ ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنه وسراجا منيرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا جڑیا آمنہ نے منیا مومنہ نے کائنات نو سکھ دا سایا جگ چمکیا دین دی روشنی تھی پر عقل دے انیا نظر نہ آیا تے کئی بھول گئے دال تا شوق تا تے کئیاں کرسیاں بین دا چا آیا حسین ریس نی ساڈے مقدران دی ساڈی ونڈ محمد مصطفیٰ آیا۔ ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص ہے۔ درود و سلام نبی رحمت دو عالم
آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے عزیز وقار معزز سامعین و سامعات، ماشاءاللہ میرے تو قبل مبلغ اسلام مولانا محمد عباس فاروقی صاحب حافظہ اللہ، دیگر علماء کرام تسا احباب نال ہم کلام ہو چکے ہیں، اور میرے متصل بات خطیب ابن خطیب مبلغ اسلام عالم با عمل حضرت مولانا حافظ عبد الرحمن شیخ پوری حافظہ اللہ تعالی اسٹیج دی زینت نے انشاءاللہ انہاں دا جاندار شاندار خطاب ہوئے گا۔ اللہ تعالیٰ علماء کرام دا بیان کرنا تو احباب دا سماعت کرنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ تھوڑی آواز سیٹ کرو، بیس بند کر دے دی دل، آواز تھوڑی کھولو، ہلکی کچھ لا دے۔ میں مبارکباد پیش کراں گا اج دا اے سالانہ جلسہ مونڈا پنڈ مولانا حبیب الرحمان ساجد صاحب، برادر محترم بھائی افتخار احمد فراز صاحب، دیگر جملہ معاونین، احباب جنوات، رفقاء، مسجدی انتظامیہ، اہل گاؤں، اللہ تعالیٰ تمام دیاں محنتاں کوشاں کاوشاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ میں دیکھ رہا علاقے بھر تو علماء کرام احباب جماعت تشریف فرمانے، اللہ تعالیٰ تمام دا آنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ ساڑھے بڑے پیارے بھائی حاجی محمد راشد صاحب فیصل آباد تو تشریف لے کے آئے، اللہ انہاں دا آنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ حضرات، ربیع الاول دا مہینہ جس دی آج غالباً 6 یا 7 تاریخ ہے، اس مہینے دے اندر آج تو تقریباً 1450 سال قبل اس سسک دی ہوئی تڑپ دی ہوئی انسانیت تے اللہ تعالیٰ نے کرم فرمایا۔ آخری پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اس اندر تشریف لے کے آئے، اور اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام نو بڑیاں شانہ بڑیاں عظمتاں نال اس دنیا دے اندر مبعوث فرمایا۔ اور جنہ لوگاں توجہ میری طرف، جنہ لوگاں نبی پاک علیہ السلام دی آمد نو منیا وہ عزتاں پا گئے، کامیاب اور کامران ہو گئے، جے جنہ نبی پاک دی آمد نو نہیں منیا وہ ناکام ہو گئے اور ذلیل و رسوا ہو گئے۔ تساں کہو گے مولانا یہ تے بات ساڑھے تے فٹ ہو رہی ہے، ساڑھے بارے یار لوگ کہندے نے وہابی نبی پاک دی آمد نو نہیں من دے۔ حضرات، احباب دا بالکل غلط کہنا ہے۔ جڑا بندہ آپ دی آمد دا منکر ہے، آپ دے میلاد دا منکر ہے، دنیا دا بدبخت انسان ہے۔ جڑا نبی پاک علیہ السلام دے میلاد دا منکر ہے، دنیا دا لعین انسان ہے۔ اس تو بڑا جملہ کما جڑا نبی پاک دے میلاد دا منکر ہے او دے نالوں بڑا بے غیرت اور دیوس بندہ کوئی نہیں۔ میلاد دا معنی ولادت، میلاد دا معنی بولو ذرا سارے بولو، ہمت نال بولو، جرت نال بولو، آج کلیم لا چھڑو اپنے گلوں، میلاد دا معنی سارے بول کے دسو، میلاد دا معنی ولادت۔ تے جڑا بندہ آپ دی ولادت نہیں مندا اسی انہوں انسان من دے، وہ بے ایمان ہے، وہ بدبخت ہے۔ اللہ میرے پیغمبر علیہ السلام دی ولادت بھی برحق ہے، آپ دی آمد بھی برحق ہے، آپ دی بیست بھی برحق ہے، آپ دی ذات بھی برحق ہے۔ اللہ اور میں اے بات شروع دے اندر کہیے کہ جنہ نبی پاک دی آمد نو منیا او کامیاب ہو گئے،
تے جنہ نہیں منیا او ناکام ہو گئے. توجہ کرنا ادھر میرے وال ویکھنا, توجہ کرنا. اللہ دے قرآن نے اس بات دی وضاحت فرمائی. حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا. اللہ فرماندے نے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ. فرمایا تحقیق اسی مومنات احسان کیتا کائنات دے لوگوں. اللہ تعالیٰ نے جتھے کو اہم مسئلہ بیان کیتا قرآن پاک دے اندر او دے لفظ لقد دا استعمال کیتا لام تاکید واسطے, قد تحقیق واسطے. جویں اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر اعلان فرمایا, توجہ میرے وال کرنا. اللہ فرماندے نے لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ وعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا. اللہ دے قرآن دا دوسرا مقام اللہ فرماندے نے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا. اللہ دے قرآن دا تیسرا مقام اللہ فرماندے نے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم. اتھے اللہ تعالیٰ فرماندے نے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا. فرمایا تحقیق اسی مومنات احسان کیتا. میرے وال توجہ کرنا. مومن کنوں کہندے نے آمنت باللہ و ملائکتہ و کتبہ و رسلہ. جڑا اللہ تے ایمان لے کر کے آیا, جڑا اللہ تے فرشتیاں تے ایمان لے کر کے آیا, جڑا اللہ دیاں کتاباں تے ایمان لے کر کے آیا, جڑا اللہ تے رسولاں تے ایمان لے کر کے آیا, جڑا ہر بری اچھی تقدیر تے ایمان لے کر کے آیا, جڑا یوم آخرت تے ایمان لے کر کے آیا, انہوں مومن کیا جاندے. اللہ فرماندے نے لقد من اللہ علی المؤمنین. فرمایا سی مومنات احسان. توجہ کرنا, میں بڑی قیمتی گل سمجھانا چاہنا. اور نبی پاک دی ولادت دا تذکرہ سن والیو, میرے پیغمبر دی بے شک دا تذکرہ سن والیو. ربیع الاول دا مہینہ آگے, بازار لوگاں سجا دیتے نے, اللہ اللہ چڑیاں لوگاں لگا دیتیاں نے, بینر لوگاں بازاراں دے اندر لگا دیتے نے, اپنی اپنی محبت دا اظہار کر دیتے. دیوبندی اپنے انداز نال نبی پاک نال محبت دا اظہار کر رہی ہے, بریلوی اپنے انداز نال نبی پاک نال محبت دا ایک انداز اختیار کر رہی ہے, اہل حدیث اپنے انداز نال نبی پاک نال محبت دا انداز اختیار کر رہی ہے. ہر بندے نو حق حاصل ہے اپنے اپنے انداز نال نبی پاک نے محبت کرے, لیکن سوچنا پڑے ساڈی محبت دا معیار اوہو معیار ہے جڑا قرآن نے بیان کیتا. ساڈی محبت دا معیار اوہو معیار ہے جڑا حدیث مصطفیٰ نے بیان کیتا. اللہ تعالیٰ نے نبی پاک دی بے شک دا تذکرہ فرمایا, میرے پیغمبر دی آمد دا تذکرہ فرمایا. کائنات تے رب نے اپنی رحمتاں فرمائیاں. اللہ نے سانو نبی پاک دا امتی بنایا. لوگوں توجہ کرنا, اللہ تعالیٰ نے واضح طور تے سورہ آل عمران دے اندر اے لفظ استعمال کیتے, لقد من اللہ علل, بولو ذرا علل, سارے بولو علل مؤمنین.
اللہ مومن مشرک ہو سکدا؟ بولو ذرا، مومن زانی ہو سکدا؟ مومن شرابی ہو سکدا؟ اللہ پھر غور کرو اس آیت تے نبی پاک دی بیست، آپ دی آمد، آپ دی ولادت کیا پیغام دے رہی ہے؟ وجہ کرنا حبیب ابنی یا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے میرے پیغمبر علیہ السلام دی آمد دا تذکرہ فرمایا۔ اللہ فرماتے ہیں لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ، تحقیق اسی مومنات احسان کیتا۔ ایڈا سادہ ترجمہ سمجھانا چاہنا، جڑے بندے نے توحید نو مان لیا، ایک در دا پجاری بن گیا، او دے تے اللہ تعالیٰ نے میرے پیغمبر دی آمد دا احسان فرمایا۔ جڑا شرک تو بچ گیا، او دے واسطے میرے پیغمبر احسان بن کے آئے۔ جڑے زنا تو بچ گئے، او دے واسطے میرے پیغمبر احسان بن کے آئے۔ جڑے شراب تو بچ گئے، او دے واسطے میرے پیغمبر احسان بن کے آئے۔ جڑے جبے تو بچ گئے، او دے واسطے میرے پیغمبر احسان بن کے آئے۔ جڑے ڈرامیاں تو بچ گئے، او دے واسطے میرے پیغمبر احسان بن کے آئے۔ جڑے گانے بجانے تو بچ گئے، او دے واسطے میرے پیغمبر احسان بن کے آئے۔ جڑے سودی کاروبار تو بچ گئے، او دے واسطے میرے پیغمبر احسان بن کے آئے۔ ادھر میرے ول ویکھنا، جدے کولے توحید دی دولت دے وہ اپنے آپ دے اپنی قسمت تے ناز کریا کرے۔ جدے کولے سنت دی دولت دے وہ دے انہوں چاہیے اپنے آپ تے اپنی قسمت تے ناز کریا کرے۔ جڑا لغویات تو بچ گئے، رب دے سامنے جھکن والا، بے حیائی تو بچن والا، شراب تو بچن والا، انہوں چاہیے رب دے سامنے خط چک لیا کرے تے میرے پیغمبر دی آمد تے اللہ تعالیٰ دا شکریہ ادا کریا کرے تے کیا کرے۔ میرے ول ویکھنا، اللہ دے سامنے گات چوکے کیا کر، اللہ سونے تو اپنے پیغمبر نو بھیجیا، نبی پاک نے آکے توحید دا پیغام دیتا۔ اگر نبی پاک کوئی عید دا پیغام نہ دین دیتے، اسی بھی قبرہ پوج دے آنا سی، اسی بھی جناب مڑیاں پوج دے آنا سی۔ اگر نبی پاک ساڑھے واسطے احسان تے رحمت نہ بن کے آندے، اسی بھی بیٹیاں نو زندہ درگور کر دیا ہونا سی، اسی بھی قبرہ دربارہ مزارہ تے مجاور بن کے بیٹھا ہونا سی۔ اے مالکہ تیریوں مہربانیاں نے کہ تو سانو نبی پاک دا امتی بنا دیتا۔ میرے کون شروع دے اندر تینو جگہ جمع تے بیدار کر جمع، اللہ دے ترلے ماریا کرتے کیا کر، خالقہ تیریاں نے سب مہربانیاں، جنہ جنہ تے مہربانیاں نے کھچ کے کو سبحان اللہ۔ اللہ جنہ تے مہربانیاں کیتیاں نے مزید مہربانیاں فرما، جنہ کولے اولاد کوئی نہیں اولاد دے کے مہربانیاں فرما، جنہ کولے اللہ مکان کوئی نہیں مکان عطا کر کے مہربانیاں فرما۔ یا اللہ جڑا مقروض قرضے اتار کے مہربانیاں فرما، اللہ جڑا بیمار شفا عطا کر کے مہربانیاں فرما، اللہ جڑا بے روزگار کائنات دے مالکا وہ دی بے روزگاری دور کر کے روزگار عطا کر کے مہربانیاں عطا فرما۔ جاگ جو رب دی توحید دا ترانہ پڑھ کے تانوں جگانا چاہنا، خالقہ تیریاں نے سب مہربانیاں، رازقہ تیریاں نے سب مہربانیاں، خالقہ رات دو وقت چلے نے ہلے تک اللہ دے گھر دے اندر بیٹھے دے مہربانی کی دیئے۔ کئی بدبخت ہن وی ڈرامے تے بیٹھے، فلماں تے بیٹھے، مجرے تے بیٹھے، گانیاں تے بیٹھے، تسی اللہ دے گھر دے اندر بیٹھ کے میں طالب علم کولوں رب دی توحید دے سن دے پے دے کدی مہربانی ہے، پھر بولو نہ مل کے گونج پا دیو، خالقہ تیریاں نے سب مالکہ تیریاں نے سب مہربانیاں، رازقہ تیریاں نے سب مہربانیاں، مولا تیری شان نرالی، نبی ولی سب تیرے سوالی، جیڑا تیرے در تے آوے موڑے اونوں کدی نہ خالی۔ حاجی راشد صاحب توجہ کرنا، مولا تیری شان نرالی، نبی ولی سب تیرے سوالی،
संभाली जेड़ा तेरे दर ते आवे मोड़े ओनू कदी न खाली असी जिदों दी गोश संभाली असियां तेरे दर दे सवाली असी जिदों दी गोश संभाली असियां तेरे दर दे संभाली और किसे दर जाना नहीं और किसे दर जाना नहीं तू ही खैरा पानिया खालिका तेरियां ने सब हले तक बोले नहीं सारे नहीं बोले मर जो मदीने जाके रब दी कोई दा तराना गा दियो खालिका तेरियां ने सब राज़िका तेरियां ने सब मालिका तेरियां ने सब मेहरबानियां। लो जड़ा मैं जुमला पढ़ लगा इंशाअल्लाह तुहाडी नींद भी उतर जाएगी थकावट भी दूर हो जाएगी। मौला अल्लाह अल्लाह मौला तेरी शान नु वेखा झुकदा कुल जहान नु वेखा मौला तेरी शान नु वेखा झुकदा कुल जहान नु वेखा दिन तो जिन्ना जाना दितियां सिद्दीक उमर उस्मान नु वेखा हम भी सुस्ती लथी के नहीं ईमान तादा होया के नहीं अगर ईमान तादा है तो फिर सज्जा चुके को सुभान अल्लाह माशाअल्लाह अल्लाह तुहाडे हाथ सलामत रखे मौला तेरी शान नु वेखा झुकदा कुल जहान नु वेखा दीन तो जिन्ना जाना दितियां अली उमर उस्मान नु वेखा शान भी दियां बीवियां दा अल्लाह तेरे कुरान च वेखा मोमना दियां मावां ने ओ जन्नत दियां ओ रानियां खालिका तेरियां ने सब हले तक भी सारे तुहाडे मुंडे पिंड में कोई नारा मारन वाला नहीं मिर्जा साहब फैसलाबाद आके नारा मारन रब दी धुई तक जोर नाल नारा मारो भला किवें या खुदा माशाअल्लाह माशाअल्लाह खालिका तेरियां ने सब मेहरबानियां मौला तेरी शान नु वेखा झुकदा कुल जहान नु वेखा दीन तो जिन्ना जाना दितियां अली उमर उस्मान नु वेखा दीन तो जिन्ना जाना दितियां सिद्दीक उमर उस्मान नु वेखा शान भी दियां बीवियां दा अल्लाह तेरे कुरान च वेखा मोमना दियां मावां ने ओ जन्नत दियां ओ रानियां खालिका तेरियां ने सब मालिका तेरियां ने सब मेहरबानियां। रात का पिछला टाइम हो गया बड़ी प्यारी गल कर लगा इमाम दादा जैसी ना डर जे अल्लाह अल्लाह मदीने नाल सानू बड़ा प्यारे जिथे सुता रब दा यार मदीने नाल सानू बड़ा प्यारे जिथे सुता रब दा यारे नाल ही सुता सिद्दीक है सोना नाल ही सुता उमर जरारे मौला ले जा जलद मदीने दिल ए साडा बेकरार उथे जाके दुरूद पढ़ना उथे जाके दुरूद पढ़ना नाले सीने ठंडा पानिया मालिका तेरियां ने सब
مالکا تیریاں نے سب مہربانیاں رازقا تیریاں نے سب مہربانیاں خالقا تیریاں نے سب مہربانیاں اللہ دا قرآن کی اعلان کر رہے اللہ فرماتے ہیں لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا فرمایا تحقیق اسی احسان کیتا مومناں تے اپنا رسول بھیج کر کے اللہ سونیا تیرا رسول آیا کہ سمداد نہ لایا جڑیاں شاناں لے کے لو قرآن سنو سینہ ڈھارو اپنا ایمان تازہ کرو میرے پیغمبر آئے اللہ نے جڑا احسان کیتا ساڈے تے اللہ توجہ کرنا قرآن سماعت فرمانا اللہ فرماتے نے انا ارسلناک بالحق بشیرا و نذیرا تے اللہ فرماتے نے انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا لتؤمنوا باللہ و رسولہ وتعزروہ وتوقروہ وتسبحوہ بکرۃ و اصیلا تے اللہ فرماتے نے انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا کیڑا پیغمبر کیڑا رسول اللہ دے قرآن دا ایک اور مقام اللہ فرماتے ہیں هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا ہائے گا میں قربان جاواں اس پیغمبر دی گل کردا پیا جدے بارے اللہ فرماتے ہیں لقد من اللہ علی المؤمنین اللہ فرماندے نے اسی مومنہ تے احسان کیتا علماء بیٹھے نے انہاں دی موجودگی کے اندر ذمہ داری ایک گل سنا کے جانا چاہنا انشاءاللہ یقین ہے سمے دے اندر آئے گی بات سمجھیں گا اور نبی پاک دے آن تو پہلا تے سارے لوگ اپنے اپنے دین تو بدل چکے سن اپنا اپنا دین چھوڑ چکے سن صحیح مسلم دی روایت دے مطابق آپ فرماتے نے ان اللہ ناظر الی اہل الارض ومکت عربهم وعجمهم الا بقایا من اہل الکتاب نبی پاک فرماتے نے میری بعثت تو قبل اللہ تعالی نے عرب دے عجم تے نظراں دڑائیاں ویکھیا لوگاں دے اندر جہالت عام ہو چکی سی لوگ اپنے اپنے دین چھوڑ چکے سن سوائے چند لوگاں دے اہل کتاب دے تے اللہ نے فرمایا لقد من اللہ علی مومنین اسی مومنہ تے احسان کیتا گل سمجھ دے اندر نہیں آئی لوگ تے جہالت دے دلدل دے اندر پن چکے سن لوگ تے بیت اللہ دا طواف ننگیاں کو کر کے کر دے سن لوگ تے بیت اللہ دے اندر بت رکھ کے پوجا کریا کر دے سن لوگ تے جمدیاں تھیاں نو مار دیا کر دے سن لوگ تے ظلم و ستم کریا کر دے سن اللہ فرماتے ہیں لقد من اللہ علی المؤمنین تحقیق اسی مومنہ تے احسان کیتا اقتضاء آ رہی ہے گل باندھی نہیں پئی یہ دا مطلب ہے کائنات دے لوگوں توجہ کرنا او دے واسطے میرے پیغمبر احسان بن کے آئے جنہیں شرک چھڑ کے توحید دا پلہ پکڑ لیا او دے واسطے میرے پیغمبر احسان بن کے آئے جنہیں بے حیائی چھڑ کے حیا دا دامن پکڑ لیا او دے واسطے میرے پیغمبر احسان بن کے آئے جنہیں گناہ چھڑ کے نیکی دا رستہ پکڑ لیا او دے واسطے میرے پیغمبر احسان بن کے آئے جنہیں کائنات دے لوگ زنا چھڑ کے غیرت دا پلہ پکڑ لیا او دے واسطے میرے پیغمبر احسان بن کے آئے جس اور اپنے پردہ کرنا شروع کر دیتا بے پردگی چھوڑ دیتی اس واسطے اللہ فرماتے نے لقد من اللہ علی المؤمنین
کنا لوگاں واسطے میرے پیغمبر احسان بن کے آئے. میرا دل کردا میں رج کے تانوں قرآن سناواں کیڑے لوگ نے کنا واسطے میرے پیغمبر احسان بن کے آئے. سننا قرآن تے سینہ ٹھارنا. اللہ فرماتے نے وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا وَالَّذِينَ يَقُولُونَ رَبَّنَا اصْرِفْ عَنَّا عَذَابَ جَهَنَّمَ إِنَّ عَذَابَهَا كَانَ غَرَامًا إِنَّهَا سَاءَتْ مُسْتَقَرًّا وَمُقَامًا وَالَّذِينَ إِذَا أَنفَقُوا لَمْ يُسْرِفُوا وَلَمْ يَقْتُرُوا وَكَانَ بَيْنَ ذَلِكَ قَوَامًا وَالَّذِينَ لَا يَدْعُونَ مَعَ اللَّهِ إِلَٰهًا آخَرَ لقد من اللہ علی المؤمنین. کنا واسطے میرے پیغمبر احسان بن کے آئے. التائبون العابدون الحامدون السائحون الراکعون الساجدون الآمرون بالمعروف والناہون عن المنکر والغافظون لحدود اللہ. کنا واسطے میرے پیغمبر احسان بن کے آئے. وَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا. کنا واسطے میرے پیغمبر احسان بڑھ کے آئے. اولئک کتب فی قلوبہم الایمان. اللہ اکبر. اللہ رات ایک گل کرنا چاہنا توجہ کرنا غور کرنا. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام مومنہ واسطے احسان بن کے آئے. تے جدوں مومنہ دا نام آئے گا امت محمدیہ دا ذکر آئے گا سب تو پہلے مومنہ کے اندر میرے پیغمبر دے صحابہ دا نام آئے گا. اگر درمیان جنروں سے آبا نو نکال دیے تے قرآن پاک دی اس آیت نو کتھے کرو گے؟ لقد من اللہ علال بولو ذرا علال مؤمنین. میرے پیغمبر مومنہ واسطے شان بن کے آئے. سنو قرآن میرے پیغمبر دے صحابہ دی عصمت دا شاہد ہے. میرے پیغمبر دے یاراں دی عصمت دا شاہد ہے. سب تو پہلے مومن کون نے؟ بولو جرت نال ذرا غیرت نال صحابہ دا نام ذرا ہمت نال. تکبیر. جا کے جوانانا جواب نعرہ تکبیر. نعرہ تکبیر. شان مصطفیٰ مقام مصطفیٰ رفعت مصطفیٰ شان صحابہ. اور صحابہ دی دل کے اندر محبت رکھن والے ذرا گج گئے. شان صحابہ شان صدیق شان فاروق شان عثمان شان علی شان امیر معاویہ. کتاب و سنت کتاب و سنت. اور احمد حسن ساجد صاحب اللہ اللہ جمعیت اہل حدیث پاکستان. اللہ اللہ و قربان جاوا نبی پاک علیہ الصلوۃ والسلام دے اصحاب آئے گئے. جدوں نبی پاک دے بچپن دا آپ دی بے صد آپ دی آمد دا تذکرہ ہوئے گا. اللہ تے قرآن کہے گا لقد من اللہ لقد من اللہ علی المؤمنین آئے گا. میں ایویں نہیں صحابہ کردہ پھردا. اللہ دی قسمیں ساڈی تے گل ہی صحابہ تو شروع ہوندی ہے. ساڈا تے دین ہی صحابہ تو شروع ہوندے. ساڈا تے ایمان ہی صحابہ تو شروع ہوندا ہے. ساڈیاں تے زندگیاں صحابہ تو شروع ہوندیاں نے. ساڈیاں محبتیں ہی صحابہ تو شروع ہوندیاں نے. لقد من
اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا اللہ فرماندے نے اسی مومناں تے احسان کیتا اپنا پیغمبر بھیج کر کے ویکھنا میرے ول میرے پیغمبر آئے میں قربان جاواں نبی پاک دی دعائے نا اللہ اللہ چند باتاں تواڈے سامنے رکھ کے انشاءاللہ بات سمیٹنا چاہنا کیونکہ مبلغ اسلام خطیب پاکستان حافظ عبد الرحمن شیخ پوری صاحب حافظہ اللہ تشریف فرمانے میرے پیغمبر آئے مومنات شان بن کے آئے ادھر نبی پاک علیہ الصلوۃ والسلام نے مکہ پاک دی دھرتی تے قدم مبارک رکھے ادھر عرب دے دستور دے مطابق دائیاں آندیاں اللہ کو اکبر تے بچے لے کر کے چلیاں جاندیاں انہاں دائیاں در ایک دائی جدا نام خلیمہ شادیا ہے مکے کے اندر پھردیاں کی تو بچہ نہ ملیا آخر اطلاع ملیاں نا اللہ اللہ تے گئے کہن لگی حارث مینوں ایک گل دسنا فلاں گھر دے اندر ایک بچہ موجود ہے لیکن پتہ چلے وہ بچہ یتیم ہے دا باپ فوت ہو گئے کی کرنا چاہیے ادھر میرے وال ویکھنا بڑی قیمتی گل سمجھان لگیا وا تے حارث کہندے نے حارث کہن لگے حلیمہ چلیے تے صحیح دیکھ کے آئیے تے صحیح وہ بچہ کیویں دے ہو سکدے سی اونوں اٹھا لیے تے اللہ سانو برکتاں عطا کر دے تے حضرت گلیمہ نو حضرت گلیمہ دے خاوند حارث اللہ اللہ کہن لگے چل گلیمہ ویکھ آئیے آمینہ دے گھر جو لال آئے وہ ہڈا وڈا جملہ ایڈی ٹیلی سبحان اللہ ذرا کھچ کے کو سبحان اللہ چل گلیمہ علی تک میں تانوں تویز پڑھ کے سنانے نے 4-5 کٹھے ہو گئے تساں کہو گے بھابی تے تویزاں نوں نہیں مردے کی ہے جڑے اے تویز نے انہاں دا بڑا اثر ہوندا ہے بہت اثر ہوئے گا انشاءاللہ چل گلیمہ ویکھ آئیے آمینہ دے گھر جو لال آئے چل حلیمہ ویکھ آئیے آمینہ دے گھر جو لال آئے نین سونے سونا مکھڑا نین سوگڑے تو جو کرنا خدایا تڑپ جانا نبی پاک دی محبت دے اندر چل گلیمہ ویکھ آئیے آمینہ دے گھر جو لال آئے نین سوگڑے نین سوگڑے سوگڑا مکھڑا نین سوگڑا مکھڑا سج کے سونا کمال آئے ماشاءاللہ اج دا پروگرام یاسین اسلامک یوٹیوب تے لائیو چل رہے چلے گلیمہ ویکھ آئیے آمینہ دے گھر جو لال آئے نین سوگڑے سوگڑا مکھڑا سج کے سونا کمال آئے جدو گلیمہ میرے پیغمبر دے گھر گئیاں میرے پیغمبر نو ویکھیا نبی پاک نو سینے لگایا تے اپنے گھر وال ٹر پیاں تے حارث پتہ کی کہندے نے لے گلیمہ نی روڑ مک گئے دکھاں درداں دے بوئے ٹوپ گئے لے گلیمہ نی روڑ مک گئے دکھاں درداں دے بوئے ٹوپ گئے باغ جاگے نے تیرے سادیا باغ جاگے نے تیرے سادیا باغ جاگے نے تیرے سادیا غریبیاں نو زوال آئے چل گلیمہ ویکھ آئیے
آمینہ دے گھر جو لالیا ہے. اللہ دا قرآن اللہ فرماندے نے لقد من اللہ علی المؤمنین، فرمایا مومنہ تے احسان کیتا سی اپنا رسول بھیج کر کے. وہ جو کرنا کنا مومنہ تے احسان ہویا جنہ میرے پیغمبر دی آمد نو منیا. صرف دو مثالاں، ایک آپ دے بچپن دی تے ایک مومنہ دی مثال بڑا بیان کر کے بات ختم کرنا چاہنا. میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دی آمد نو جنہ منیا اج مننا چاہیے. اج دے وہابیاں نو دیوبندیاں نو بریلویاں نو جویں دا جناب میرے پیغمبر دی آمد نو اینا مومنہ منیا. اللہ اللہ نبی پاک علیہ السلام دے صحابی حضرت اسید بن خزیر رضی اللہ تعالی عنہ فرماندے نے رات دا وقت ہے میں نے کر کے اللہ دے قرآن دیاں تلاوتاں کردا پیاں. دو مختلف روایتاں دے مختلف الفاظ. ایک حدیث دے اندر فرماندے نے میں سورہ بقرہ پڑھ رہا ہوں، ایک حدیث دے اندر فرماندے نے میں سورہ کاف پڑھ رہا ہوں. ہائے کیا منظر ہوئے گا میرے پیغمبر دے صحابی دی زبان تے رب دے قرآن دیاں تلاوتاں ہون گیاں. اج کو کاری قرآن سونا پڑھے لوگ کہندے نے یار لگدا ہے کسے چنگے استاد دا چنگے استاد دا چنڈیا ہے شگرد. اللہ بڑا جناب قابل ترین شگرد. یہ شگرد ایڈا قابل تے استاد کڈی عظمت والا ہوئے گا. اللہ کیا منظر ہوئے گا کائنات دے لوگوں جدوں میرے پیغمبر علیہ السلام دا صحابی سورہ کاف دیاں تلاوتاں کردا ہوئے گا پڑھدا ہوئے گا. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ الذی انزل على عبده الكتاب ولم يجعل له عوجا قيما لينذر بأسا شديدا من لدنه ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا حسنا ماكثين فيه أبدا وينذر الذين قالوا اتخذ الله ولدا ما لهم به من علم ولا لآبائهم كبرت كلمة تخرج من أفواههم إن يقولون إلا كذبا فلعلك باقي نفسك على آثارهم إن لم يؤمنوا بهذا الحديث أسفا إنا جعلنا ما على الأرض زينة لها لنبلوهم أيهم أحسن وملا وإنا لجائلون ما عليها صعيدا جرزا أم حسبت أن أصحاب الكهف والرقيم كانوا من آياتنا عجبا إذ أوى الفتية إلى الكهف إذ أوى الفتية إلى الكهف فقالوا ربنا آتنا ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا.
اللہ اللہ میں قربان جاوا ہائے کیا منظر ہوئے گا اوے جوانو اللہ دی قسم چھاڑ دیو فیس بک چھاڑ دیو ڈرامے چھاڑ دیو یوٹیوب چھاڑ دیو فلمہ چھاڑ دیو واٹس اپ اللہ دی قسم دنیا دی کسے چیز دے اندر اتنی لذت کوئی نہیں جتنی لذت رب دے قرآن دے اندر ہے جتنی چاشنی رب دے قرآن دے اندر ہے قرآن دکھاں دا علاج بن کے آئے قرآن دلاں دا قرار بن کے آئے قرآن دلاں دا سکون بن کے آئے گل آئیے تے دل دے گتوں مجبوراں تورات زبور انجیل ویے تورات زبور انجیل ویے پر وکیرا شان قرآن دائے تورات زبور انجیل ویے تورات زبور انجیل ویے پر وکیرا شان قرآن دائے چاہیا زم رب میں کی پاس تندہ چاہیا زم رب میں کی پاس تندہ اے تیسل رب رحمان دائے تورات زبور انجیل ویے ایک غرب تے کی تا ملتی ایک غرب تے کی تا ملتی نال عزت بھی بے پناہ ملتی ایک غرب تے کی تا ملتی نال عزت بھی بے پناہ ملتی قرآن شفا دانو سے کھائے قرآن شفا دانو سے کھائے نال نسخہ اطمینان دائے تورات زبور انجیل ویے اور قابل توجہ جملہ اگر اچھا لگے تے تڑپ کے کہہ دینا سبحان اللہ جڑے اس نو سینے لاگنے سو رب دی جگ تے چھا گئے نے جڑے اس نو سینے لاگنے سو رب دی جگ تے چھا گئے نے ہویا شان بلند انہاں لوکاں دا ہویا شان بلند انہاں لوکاں دا ہویا شان بلند انہاں لوکاں دا اچا مرید بکاری قرآن دائے تورات زبور انجیل ویے اللہ اللہ اے لوگ نے جنہ دے بارے قرآن کہہ رہے اللہ قد من اللہ کو علل مومنین میرے پیغمبر علیہ السلام دے یار کہندے نے سونیا محبوبہ اللہ توجہ کرنا حضرت اسید بیان کر دینے اینے کر کے رات دا وقت میں قرآن پاک دیاں تلاوتاں کردا پیا اسے دوران اینے کر کے گھوڑے نے اچھلنا کودنا شروع کر دیتا قریب ہی میرا بیٹا یحییٰ لیٹے ہوئے میں ڈر گیا کتے گھوڑا میرے بیٹے نوں نقصان نہ پہنچا دے حضرت اسید فرماندے نے میں قرآن پاک دی تلاوت بند کر دیتی گھوڑے نے اچھلنا کودنا بند کر دیتا تھوڑی دیر بعد میں پھر قرآن پاک دی تلاوت شروع کر دیتی پھر وہ مندر بنیا میں پھر قرآن پاک دی تلاوت بند کر دیتی تیسری مرتبہ پھر انجویا میں قرآن پاک دی تلاوت روک گئے اینڈ کر کے آسمان ول ویکھیا نا میرے گھر دے اتوں انج جویں بلب یا کم کنے روشن ہو کر کے آسمان ول جا رہے نے مینوں بڑا تعجب ہویا فجر دی نماز نبی پاک دے پیچھے بڑا جوانا توجہ کرنا تیری ساری رات انٹرنیٹ تے تیری ساری رات فیس بک تے تیری ساری رات یوٹیوب تے تے او بدبخت کالا کالی زبان والا کالے دن والا دنیا دا بدبخت انسان میرے پیغمبر دے اینا یاراں دے بارے بکواس کر دے صحابی کہندا میں نبی پاک کوڑ گیا اپنا واقعہ بیان کیتے سونیا میں تلاوت بند کیتی آسماناں ول کچھ کمکمے یا بلب روشن ہوندے ویکھے روشنیاں ویکھیاں میرے پیغمبر فرماندے نے اسید تینوں پتہ روشنیاں کیڑیاں سن سونیا مینوں نہیں پتا دسو کیڑیاں روشنیاں سن نبی پاک فرماندے نے اسید تو قرآن پڑھ رہا سی آسماناں تو فرشتے تیرا قرآن سنن واسطے آئے نعرہ تکبیر نعرہ تکبیر شان مصطفیٰ شان مصطفیٰ شان صحابہ
اللہ اللہ میں قربان جاواں حضرات میں کیوں نہ صحابہ دی عظمت دا دفاع کراں کیوں نہ دی شاناں بیان کراں اللہ اللہ میں قربان جاواں نبی پاک فرماندے نے شاید او اللہ دے فرشتے سن جڑے قرآن پاک دی تلاوت سنن واسطے آئے سن اگر تو قرآن پاک دی تلاوت بند نہ کردا قرآن پاک پڑھدا رہندا دن دا اجالا ہو جاندا تے مدینے دے لوگ اپنیاں اکھاں نال انہاں فرشتیاں نو ویکھ لیندے اللہ فرماندے نے اے لوگ نے لقد من اللہ علل لقد من اللہ علی المؤمنین میرے کو کنیاں ساریاں مثالاں وقت اجازت نہیں دیندا بس انج کما اے لوگ نے جنہاں دے واسطے میرے پیغمبر احسان بن کے آئے اگر ساڈا کردار بھی انہاں جیسا ہویا تے ساڈے واسطے بھی نبی پاک احسان نے اگر اسی اپنے کردار نو ٹھیک نہیں کیتا اگر اسی اللہ دے احسان نو ٹھکرا دیتا صحابہ جیسا ایمان بناؤ مومن بنو اللہ اللہ تے محبت دا ترانہ پڑھا تے گل اگے چلاواں صحابہ تے نبی میں سناون ثواب کیوں بھی ثواب ہے عقیدہ ہوئی ہے پڑھا عقیدہ ہے پھر کھچ کے کہو سبحان اللہ صحابہ دے نبی میں سناون ثواب صحابہ دے نبی میں سناون ثواب غلام صحابہ صداون ثواب غلام صحابہ صداون ثواب محمد دے یارا دی جتیاں دے تھلے محمد دے یارا دی جتیاں دے تھلے اے اکھیاں اے پلکاں وچھاون ثواب اے اکھیاں اے پلکاں وچھاون ثواب لقد من اللہ علی المؤمنین فرمایا تحقیق اسی مومناں تے احسان کیتا لگ دے گتے ایک توید بھی سنا دیواں او یار نے گئے یار تو ایک یار منگیا شانہ والا عمر جرار منگیا عمر جرار دا نام ہے در جرت نال کو سبحان اللہ او یار نے گئے ہائے یار نے گئے یار تو ایک یار منگیا شانہ والا عمر جرار منگیا میں کہنا جاندہ جاندہ تنو جگا جاوا تاکہ تازہ تازہ مدمہ کوئے میرے شیخ تنو جاندار شاندار کتاب سنا چکن ایڈا پیار والا جملہ محبت والا جملہ یار نے گئے یار تو ایک یار منگیا شانہ والا عمر جرار منگیا کفر دے سامنے حق دے اعلان لئی دین اسلام سارے جگ تے پھیلان لئی کڈا سونا ہائے کڈا سونا آقا وفادار منگیا شانہ والا عمر جرار منگیا اللہ توجہ کرنا بڑا قابل توجہ جملہ عمر آیا عمر نو جان دی خدائی ہے عمر نے کفر دی کیتی تبائی ہے عمر آیا عمر نو جان دی خدائی ہے عمر نے کفر دی کیتی تبائی ہے کافر لی ننگی تلوار منگیا شانہ والا عمر جرار منگیا اور تڑپ جانا بڑا پیار والا بڑی محبت والا جملہ دساں کی میں عمر دی کٹی اچھی شان عمر جب بولے آتے بڑیا قرآن کڈا سونا آقا وفادار منگیا شانہ والا چودھری خلیل دیو دا محلہ نہیں بولدا پیا کھچ کے کو سبحان اللہ
یار نے گئے یار تو ایک یار منگیا شانہ والا عمر جرار منگیا اللہ دا قرآن کی اعلان کر رہے اللہ فرماتے ہیں لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا میں گل مکا دے لگا بس آیت دا ترجمہ کریے تے گل مکائیے فرمایا تحقیق اسی مومناں تے احسان کیتا اپنا رسول بھیج کر کے ساڈا پیغمبر تواڈے وچوں آیا کتاب حکمت دی تعلیم دین واسطے آیا قرآن پاک دیاں تا پڑھ پڑھ کے سنان واسطے آیا تواڈا تزکیہ کرن واسطے آیا وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ میرے پیغمبر دے آن تو پہلا جغالتا نبی پاک نے نہ جغالتا دا خاتمہ کیتا ادھر ویکھنا 3 منٹ دے اندر بس گل مکا دین والا وا رات توجہ کرنا بڑی قیمتی گل کر لگا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے تے جغالتاں دا خاتمہ کیتا سی میرے پیغمبر نے تے شرم و حیا دا پیغام دیتا سی میرے پیغمبر نے تے غیرت دا پیغام دیتا سی پر مسلماناں میں کہ تیرے دل تے دستک دے کے چلاں کسی بھی مسلک دے نال تعلق رکھن والے کسی بھی جناب مسلک تے جماعت نال تعلق رکھن والے کس منہ نال عید جناب عید میلاد النبی دیاں خوشیاں منانے کس منہ نال ربیع الاول دیاں خوشیاں منانے اللہ اکبر اللہ او تو نبی پاک علیہ الصلوۃ والسلام دی آمد نو کی منیا ہائے گائے اس ملک پاکستان دے اندر جڑا اسلام دے نام تے حاصل کیتا گیا جدے واسطے میرے تیرے بزرگاں نے قربانیاں دتیاں اس ملک دے اندر آئے 3 سال دیاں بچیاں دی عزت نہیں محفوظ کوئی نہیں 10 سالہ بیٹیاں دی عزت محفوظ کوئی نہیں کیڑے منہ نال خوشیاں منانے میرے پیغمبر دی آمد دیاں اگر نبی پاک دی آمد نو منیا ہوندا تے کدی اس طرح دے واقعات پیش نام دے اللہ اللہ یہ دے نال ڈوب مرن دا مقام اور کی ہو سکدا ہے یہ 3 سال دیاں معصوم کلیاں بھی محفوظ نہ ہون 3 سال دیاں معصوم بیٹیاں بھی محفوظ نہ ہون اللہ میرے پیغمبر نے آ کے پیغام دیتا بیٹیاں ہوندیاں نے پاویں اپنیاں خون تے پاویں بیگانیاں خون بیٹیاں تے گھر دیاں رونقاں ہویا کردیاں نے ایک بیٹیاں تے معاشرے دیاں اللہ دی قسم امامتاں ہویا کردیاں نے بیٹیاں تے رب دیاں رحمتاں ہویا کردیاں نے کیوں انہاں نو ظلم و زیادتی دا جناب نشانہ بنایا جا رہی ہے میرے پیغمبر دا پیغام تے احباب دا حکم پورا کراں گل ختم کراں ہو سکدا ہے انہاں جملیاں نو سن کے تیرے دل دے اندر خیال پیدا ہو جائے دوسرے دی بیٹی نو بیٹی سمجھن لگ جائے اللہ دی رحمت ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے دیاں تے پرونیاں ہوندیاں نے اعزاز تے عزت ہوندیاں نے دیاں تے پرونیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے ماں نال وفاواں کری دیاں نے بابا لئی دعا کر دیاں نے ماں باپ دی ہمت ہوندیاں نے دیاں تے پرونیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے دیاں تے پرونیاں ہوندیاں نے نا شکوا کرنی تقدیراں دا بڑا مان انہاں ویران دا ویران دی غیرت ہوندیاں نے دیاں تے پرونیاں اللہ دی رحمت ہوندیاں نے بھیڑاں تے پرونیاں ہوندیاں نے اعزاز تے عزت ہوندیاں نے دیاں تے پرونیاں ہوندیاں نے اے لے کے آندیاں رحمتاں وی بابا دے رزق چ برکتاں وی بڑیاں خوش قسمت ہوندیاں نے دیاں تے پرونیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے دیاں تے پرونیاں ہوندیاں نے جد ڈولی بہ کے ٹر جاندیاں نے
ویڑا سنجا کر جاندیاں نے ویڑے دی رونق ہوندیاں نے ویڑے دی زینت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے اللہ دا قرآن کی اعلان کر رہے اللہ فرماتے نے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا فرمایا تحقیق اسی احسان کیتا اپنا پیغمبر بھیج کر کے مومنہ تے رب نے احسان کیتا مومن مشرک ہو سکدا مومن زانی ہو سکدا مومن شرابی ہو سکدا مومن سودی ہو سکدا اللہ تعالیٰ سانو مومن بڑھن دی توفیق عطا فرمائے ساڑھے بڑے پیارے بھائی چودھری عبید اللہ شاکر صاحب اللہ تعالیٰ انہاں دی والدہ محترمہ نو جنت الفردوس اندر اعلیٰ مقام عطا فرمائے میرے والدین دی اللہ تعالیٰ مغفرت فرمائے اور مجمع دندرو جنہ جنہ دے پیارے اس دنیا تو چلے گئے اللہ سب دی بخشش فرمائے اور بھائی خالد انصاری صاحب اللہ انہوں نے ایک سال بیٹا عطا فرمائے مولانا ثاقب ربانی صاحب اللہ انہوں نے ایک سال نورینہ اولاد عطا فرمائے اور جتنے بھی بے اولاد نے اللہ سب انہوں نے ایک سال نورینہ اولاد عطا فرمائے آخر دعوایا ان الحمدللہ رب العالمین